دنیا دا منگتا گھر والے نو کہندا تیرا بھلا ہوے ایک کوئی محمد ابو ہے جڑے کولوں دے کے کہندا جاؤ منگتا تیرا ہی اس واسطے میں پڑھنا سرکار تے منگتے تے جلت سو عطا ہوے کہندے نے عطا کر کے کیا تیرا بھلا ہوے نال دیندے نے منگتے تے نال کہندے نے جا تیرا ہی بھلا ہوے ایتھے دو جہاں منگتے بن کے کھڑے اچھا سچی دسو اجڑے سخی دے بوئے تے دو چار کو منگتے صبح صبح آ کے کھلو جانا تے دیکھن والے نوں پتہ لگدا گھر والا کو